لایا معراج تو واپس آندا رو کے آدھے میں مرکز ہاں وچ دنیا دے آئے اولاد بھیجا میرا ویر بھیجا اولاد دیاں درداں دا اے گل ماتمالی قاتلانو آدھے کچھ رحم کرو مرحبا مان نصیب ہو میرا بیٹا حسین علی اکبر والے پاسے ٹرین دارین قربان کر دے واجے 15 قدم دور آئی اکبر دا وینا ہے بابا جلدی آ برچی کھا گئی ہے میں دارین قربان کراں حسین آدھے اکبر میری اکھی دا نور مک گئی ہے